رضا خان علیہ رحمت الرحمان نے آپ دی اہل بیت دے نال بڑی عقیدت ہے، بڑی محبت ہے۔ آپ سید زادہ کولو کوئی لنگدا نا تے آپ اس دی خوشبو کو سونگ کے تے پہچان جاندے کہ سید زادہ ہے۔ یہ میری اعلیٰ حضرت دی شان ہے کہ آپ اہل بیت دے نال زیادہ محبت سی، بہت زیادہ محبت سی۔ پچھلے دور دے وچ لوگ پالکی دے وچ بیٹھ کے سفر کرتے سن تے پالکی نو چکن واسطے نا 3 بندے ہوندے سن تے میرے 4 بندے ہوندے سن پالکی نو چکن واسطے تے میرے امام شاہ احمد رضا خان علیہ رحمت الرحمان آپ بھی پالکی دے وچ بیٹھ کے سفر کرتے سن۔ میرے امام نے قدم پالکی دے وچ سفر شروع کیتا ہے، جب سفر شروع کیتا ہے 4 بندے پالکی چکن والے نے۔ میرے امام پالکی دے وچ بیٹھ کے سفر شروع کیتا، تھوڑی دیر کے جاندے میرے امام نے فرمایا میری پالکی نو تھلے اتار دیو۔ عرض کیتی آقا کی گل ہے، پالکی نو کیوں روک دیتا ہے؟ میرے امام پالکی چ باہر آئے، میرے امام نے فرمایا مینوں دساں تے صحیح تواڈے وچوں سید زادہ کون ہے؟ مینوں دساں تے صحیح تواڈے وچوں سید زادہ کون ہے؟ سید زادہ بول کے کہندے کہ تے کوئی آقا سید نہیں، ایتھے کوئی سید نہیں، تسی بیٹھ جاؤ۔ میرے امام دوجی بار پالکی دے وچ بیٹھے نے، جدے آپ دوجی بار پالکی دے وچ بیٹھے نے، آپ نے پھر تھوڑا جہا اگے جا کے پالکی نو روک لیا ہے، آپ نے پھر پالکی نو تھلے اتارے۔ میرے امام نے فرمایا دسو تواڈے وچ سید کون ہے؟ سید نے خیال کیتا اگر میں دس دیتا کہ میں سید ہاں تے مینوں میری مزدوری نہیں ملنی، میرے کو نہ پالکی نہیں اٹھانی تے مینوں مزدوری نہیں ملنی، میں مزدوری نہ ملی تے میرے بچیاں جی بھی بھوکے رہ جان گے۔ سامعین محترم ذرا توجہ کریں، جے بڑی توجہ جانا وا۔ میرے امام تیجی بار پالکی دے بیٹھے، تھوڑا جے اگے جا کے میرے امام نے فرمایا پالکی نو تھلے لا دیو، پالکی نو تھلے الا دیو۔ اللہ تعالی گھر جو پالکی لائے، میرے امام تھلے آ کے میرے امام نے فرمایا دسو تواڈے وچ سید کون ہے؟ اللہ تعالی گھر کوئی بھی نہیں مندا کہ میں سید ہاں، لیکن آخرکار میرے امام نے فرمایا تواڈے وچ جڑا سید ہے تواڈے نانے دا واسطہ ہے، تواڈے نانے دا واسطہ ہے۔ سامعین محترم ذرا توجہ کریں، جے میرے امام نے فرمایا تواڈے نانے دا واسطہ ہے، جڑا سید ہے مینوں دس دیو۔ اللہ تعالی گھر جدوں نانے دا واسطہ ملیا، سید زادہ کون کے کہندے آقا میں سید ہاں، آقا میں سید ہاں۔ میرے امام نے فرمایا تسی سید ہو تے پھر میری پالکی کیوں پہ چکدے ہو؟ سید زادہ کون کے کہندے آقا غریب ہاں، پیسے دی خاطر مزدوری کرنے واسطے نکلے ہاں۔ میرے امام نے فرمایا سید پالکیاں چکن واسطے نہیں بلکہ سید پالکیاں وچ بیٹھن واسطے ہوندے نے، سید زادے پالکیاں دے وچ بیٹھن واسطے ہوندے نے۔ سامعین محترم میرے امام نے آپ اس سید زادے نے اپنی پالکی دے وچ بٹھایا ہے، جدوں آپ نے اس سید زادے نو پالکی دے وچ بٹھائے، آپ نے فرمایا تسی اس پالکی دے وچ بیٹھ جاؤ، احمد رضا ہونے آپ پالکی اٹھائے گا، احمد رضا ہن آپ پالکی اٹھائے گا۔ اللہ تعالی وقار اس سید زادہ پالکی دے وچ بیٹھے، وقت دے امام شاہ امام احمد رضا خان آپ اس سید دی پالکی نو کندا دندے نے، آپ چک کے سید زادہ دی پالکی نو تے اٹھ لے کے